جڑے ویلے نبی پاک دا حکم آیا کہ چل میں جتیاں دیر بھجیاں تے مگر مینوں جتیاں نظر نہیں آیا تے موقع تے نہیں ملیاں وقت میں سوچا جی جتیاں دی انتظار کراں تا محمد پاک دے حکم میں تاخیر نہ ونجے اللہ دا پیغمبر آکھے چل تے میں جتیاں ودا لبداواں اے محبت دا تقاضا نہیں چھوڑو جتیاں جتھے پئیاں روین نبی پاک دا حکم تا پورا کرا غسان دے شہزادے نال ٹر پیندا ہے او جا کے اپنی سواری تے سوار ہو ویندا ہے مگر امیر معاویہ کولو سواری بھی کوئی نہیں تے پیراں دے اندر جتیاں بھی کوئی نہیں حضرت امیر معاویہ ایویں نال سواری دے بھجدا ویندا ہے او دا سواری والا گھوڑا انج پیا دوڑدا ہے اے پیدل پیا دوڑدا ہے تھوڑی دیر تو بعد پیر چھلی ہونے شروع ہو گئے چونکہ عرب دی زمین سخت ترین زمین جڑے ویلے دوپہر دا ٹائم آوے اگ برسا رہے ہوندن اتوں سورج جو اگ نکلیا تلو زمین تے پتھراں وچوں نکلدی ہوندی ہے اتنی بڑا سخت علاقہ گرمی دے لحاظ نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے مگر محمد پاک دا حکم سمجھ کے میں دوڑدا ویندا مینوں اپنے پیراں دا بھی خیال نہیں پیاندا مینوں اپنے زخماں دا بھی خیال نہیں پیاندا مینوں اپنی تکلیف دا بھی احساس نہیں پیاندا میں چپ کر کے نال نال دوڑدا ویندا تھوڑی دیر سفر کیتا ہے ولغسان دے شہزادے نو آکھیا یار تو تا سواری تے ویندا پیا میں پیدل پیا ویندا چلو انج کریاں مینوں وی نال بٹھا دیویاں او سکھ یار اساں نوکراں تے خادماں نو کدے اپنے نال سوار نہیں کریندے ہوندے اساں سو سردار قسم دے لوگاں شہزادے قسم دے لوگاں وڈیرے قسم دے لوگاں شہزادے تے وڈیرے نال انہاں نوکراں چاکراں دا کم نہیں ہوندا بیٹھن واسطے اس وقت جویں پیدل آندا پیا ایویں پیدل چپ کر کے لگا حضرت امیر معاویہ فرماندے میں خاموشی نال سفر شروع کر دیتا ہے جدا 3 میل دا فاصلہ طے کر لیا ہے ول میں غسان دے شہزادے نو آکھے وقت شہزادہ تو تا سوار ہو کے سواری تے بیٹھا ہوئے چلو تیرے کم تا جتیاں نہیں آدیاں تو پیدل تا نہیں پہ ٹردا سواری تے سفر پہ کریں دے انج کریا پیرا تو جتیاں اتار کے مینو دے ویا تیریاں جتیاں میں لا لوا اتھے جا کے تینوں واپس کر دے وہاں غسان دا شہزادہ پیچھا مڑ کے آندا ہے اسا شہزادیاں نے کدے نوکرانو اپنی جتیاں بھی پاون واسطے دتیاں کوئی نہیں اس وقت اے امید میرے کلو نہیں رکھنی یہ میں چپ کر کے پیدل آندا پیا میں نال نال پیدل ٹردامی حضرت امیر معاویہ فرماندے 6 میل دا فاصلہ غسان دے شہزادے نے گھوڑے تے چڑھ کے طے کیتا ہے میں اپنے پیراں نال چل کے پیدل طے پیا کرنا اگا جڑے ویلے ویندا اس نے جا کے مینوں اللہ دے پاک پیغمبر دی امانت دتی اللہ دے نبی نے امانت لین واسطے کس نو بھیجا تے امانت واسطے بندہ کینو بھیجیندا جس تے تسا اونوں بھیجیندے ہو نا جڑا پیسے لے کے بھج ونجے ہیں اس دور تک کوئی بندہ 500 روپے بھی نہیں دین واسطے تیار جب تک بندے تے اعتبار تو 4 ٹکیاں دا اعتبار نہ کرے بندے تے محمد پاک اپنی امانت دا اعتبار کیتی بیٹھا تیری ساری کائنات دی جمع پونجی ایک پاسے تے محمد دی امانت ایک پاسے جس تے محمد رسول اللہ نے اعتبار کیتا ہے اعتماد کر کے اکھل لیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جیویں دوڑ کے گئے امانت لڑ واسطے انہیں امانت چاہ کے تے واپس دوڑے اللہ دے پاک پیغمبر انتظار کر رہے ہیں کہ امیر معاویہ کس ٹائم واپس آونا ہے دوڑ لگی ہوئی ہے دوڑ لگی ہوئی ہے دوڑ دیاں
امیر معاویہ جڑے پیراں تے 6 میل دا فاصلہ طے کیتا ہے اس تو ڈبل دوڑ نال 6 میل دا فاصلہ دوبارہ طے کیتا ہے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پہنچے تے نبی کریم فرماندے ما ختمک یا معاویہ او میرا معاویہ سنا کیویں تیرا سفر گزرے آکھے یا رسول اللہ کے سناواں جڑے ویلے تہاڈا حکم آیا ہے مینوں جُتیاں بھی نہیں لبھیاں ول میں تہاڈے حکم دے اندر تاخیر برداشت نہیں کیتی بغیر جُتیاں دے دوڑ پیاں ود کے سناواں رستے چ گیا میں شہزادے نو آکھے مینوں سوار کر او سکے تو نوکر تے میں سردار تے نوکر ہکی سواری تے نہیں باندے ود میں 3 میل توڑی دوڑدا رہا میں کہ چلو سواری تے سوار نہ کر مینوں جُتیاں اپنیاں پکڑا دے او سکے سردار اپنے نوکراں نو جُتیاں بھی کدے نہیں دتیاں ہویاں اللہ دے پاک پیغمبر جی میں انجے پیدل گیا تے انجے پیدل آیا نبی کریم فرمایا معاویہ تیرا کے بڑیا اتنی سخت زمین تے گرم زمین تے ننگے پیر چل کے گئے تے چل کے آئے آدھا یا رسول اللہ جی مجھے اپنا کم ونجا ہاتھ پتہ بھی لگ گیا احساس بھی ہویا صدمہ تے دکھ بھی ہویا تے پیرانوں محسوس بھی ہویا جدہ تواڈے حکم دے مطابق گیا اللہ دی قسم ہے مینوں کوئی پتہ کوئی نہیں میں کیویں 6 میل دا فاصلہ طے کیتا ویندیاں بلکہ میں واپس طے کر کے تہاڈی خدمت چ آیا بس اسے حکم دے جذبے دے اندر یہ دوڑدا بھی گیا تے دوڑدا بھی آیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا او کائنات والےو سن لو صحابہ کرام نے قصہ سن کے حیران پے ہوندے تے نبی کریم فرماندے اللہ احلم من امتی اے میرا اللہ میری ساری امت نو کٹھا چا کیتا ونجے ساری امت دے لوگ ایک پاسے انہاں دا صبر تے حوصلہ ایک پاسے جے امیر معاویہ دا حوصلہ ایک ترازو دے پلڑے وچ رکھ دیتا ونجے احلم من امتی تا میرے معاویہ دا حوصلہ پوری امت کو لوں ودھ ونجنا ہے اس میرے معاویہ دے نال دے حوصلے والا بندہ اللہ اکبر بڑا اونچا حوصلہ نصیب کیتا اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم نے 2 چیزاں امیر معاویہ دے بارے دسیاں بے مثال ایک فرمایا کہ معاویہ بڑے حوصلے والا ہے دوئی دعا کیتی کہ اللہ معاویہ دا سینہ علم نال بھر دے معاویہ دا سینہ قرآن نال بھر دے اللہ معاویہ نو قرآن دا علم ایسا دیتا کہ سینہ نور نال بھر دیتا اور حوصلہ ایڈا دیتا کہ ایدے نال دا حوصلہ کونی اس حوصلے دا نمونہ اسے واقعے دے اندر موجود ہے غسان در شہزادہ جس نے امیر معاویہ دے نال اے سلوک کیتا ہے 6 میل دوڑاندہ رہے آئے مگر اپنی سواری تے سوار نہیں کیتا اپنی جتیاں اتار کے دیونا گوارا بھی نہیں کیتا 38 سال تو بعد کتنے 38 سال تو بعد افریقہ دے جزیریاں دے اندر امیر معاویہ نے فوجاں بھیجیاں انہاں فوجاں نے جا کے تے لشکر داخل ہو گئے انہاں علاقے دی فتوحات کیتیاں غسان دا ملک بھی فتح کیتا اس بادشاہ نو بھی گرفتار کیتا جڑا او شہزادہ آیا وہ بھی پکڑیا گیا تے اور بندے بھی نالوں دے لشکر دے پکڑے گئے 6000 بندہ قیدی بنا کے لے آئے کتنے
6000 بندہ قیدی بنا کے گھننا انہاں قیدیاں وچوں سرفر غسان دا او شہزادہ جس نے امیر معاویہ نال زیادتی کیتی ہے، جس نے معاویہ نال ظلم کیتا، جتی بھی نہیں دیتی، سواری تے بھی نہیں بٹھایا، تے نوکر نوکر دے تانے بھی مریندا رہا، غلام غلام کر کے بھی بلاندا رہا۔ اج او ہاتھ کڑیاں لگیاں ہوئی جو نال لگے ہوئے تے قیدیاں دے اندر قطارے آیا آندا پہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی فوج دی واپسی دے سارے حالات معلوم کیتے نے۔ جڑے ویلے معلومات چوں پتہ چلے ہے فوجیاں نے رپورٹ دیتی کہ جناب اسا غسان دا ملک بھی فتح کر کے آیا، او تو 6000 قیدی بھی بنا کے کھینا آیا۔ اس لئے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا او قیدی لے آؤ، او سارے قیدی میرے سامنے لے آؤ تے مینوں وکھا کے لے جاؤ۔ جڑے ویلے قیدیاں نوں گھن کے آئے سب تو پہلا قیدی جڑا آندا ہے امیر معاویہ دے سامنے اوہ غسان دا شہزادہ، اوہ قیدی سامنے آیا ہے، پیراں وچ بیڑیاں لگی ہوئی ہیں، ہاتھ کڑیاں لگی ہوئی ہیں، ہر پاسوں جکڑے ہوئے ہیں۔ یا امیر معاویہ دی نظر پہ یہ تخت بیٹھا ہا بادشاہ، نصف دنیا دا بادشاہ، تاریخ دے اندر پوری 15 صدیاں دے اندر اس قسم دا حکمران نہیں گزریا جس قسم دا اسلامی ریاست دا حکمران حضرت امیر معاویہ گزریا۔ توجہ ہے بھائی؟ تھکے تا نہیں؟ اچھا چلیے گے جڑے ویلے غسان دی ریاست دا شہزادہ سامنے آندا ہے امیر معاویہ تخت بادشاہی تے بیٹھے ہویا پہچان لیندا ہے، یاد آویندا ہے او وقت، یاد آندا ہے میں کیویں پیدل دے نال گھوڑے دے دوڑدا رہا، او وقت یاد آندا ہے کہ ول واپس کیویں میں امانت لے کے تے دوڑدا آیا، مگر اس بندے نو میرے اتے احساس بھی نہیں ہویا، اس بندے نو دل دے اندر کوئی دکھ بھی نہیں لگا کہ ایک بندہ میرے نال پیدل پہ آندا اینو بٹھا لواں، چلو نہیں بٹھاندا تے اینو جتیاں تا دے دیواں۔ ایو جیاں بے رحم بندہ تے ظالم قسم دا بندہ اج ہاتھ کڑیاں لگی ہوئیاں قیدی بنیا ہویا تے امیر معاویہ دے سامنے گزردا ہے تے حضرت امیر معاویہ لشکر والیاں نوں آندے ٹھہر جاؤ ٹھہر جاؤ ٹھہر جاؤ۔ جڑے ویلے لشکر لے ٹھہر دے نے حضرت امیر معاویہ نے حکم دیتا ہے اس بندے دے ہاتھ کھولو، اے دے پیراں وچوں زنجیراں تے بیڑیاں کھول دے وہ اینو آزاد کر دے وہ۔ جڑے ویلے ہاتھ کڑیاں کھولیاں گئیاں غسان دا شہزادہ آزاد ہو گیا۔ امیر معاویہ نے فرمایا ونجو میرے مہمان خانے وچ لے جاؤ، اے دی مہمان نوازی کرنی ہے، اے میرا مہمان ہے تے باقی جڑے قیدی انہاں نوں جا کے تے جیلاں وچ سٹ دے وہ۔ غسان دا شہزادہ مہمان خانے وچ ٹر ویندا ہے، 1 مہینے توڑی امیر معاویہ دے مہمان خانے تے دسترخوان تے روٹیاں کھاندا رہے، ون پونے کھانے کھاندا رہے، اعلیٰ قسم دے انتظام کر کے حضرت امیر معاویہ نے او دی میزبانی کیتی ہے، مہمان نوازی کیتی ہے۔ چل دیاں جڑے ویلے مہینہ گزر ویندا ہے حضرت امیر معاویہ فرماندے ونجو میرے مہمان نو واپس کھیلنا ہو میرے کول۔ جڑے ویلے مہمان آندا ہے اس ویلے امیر معاویہ فرماندے میرے کسے غلام زیادتی تا نہیں کیتی، کھانے پینے وچ کوئی کمی تا نہیں ہو سکے جناب، کمی کیڑی آونی میں تا کھا کے۔ او توجہ ہے ایو جے دسترخوان ہی گھٹ لب دے جتے کھاون والا تھک ونجے تے دسترخوان نہ مکے، ایو جے گھٹ ملدے ہوندے۔ اللہ اکبر، جاگ دے پیو او ساکے جناب میں بڑے مزے کیتے
بڑے کھانے کھاتے بڑا لطف آئے کوئی کمی نہیں آئی تیرے خادمہ نے میری بڑی تعظیم تے تکریم کی تھی حضرت امیر معاویہ نے فرمایا ہن تیری مہمان نوازی ہو گئی ہے تو ساڈا مہمان ہے تو چونکہ وقت دا بادشاہ تے شہزادہ ہے میں تینوں قیدی بھی نہیں بنایا تے میں تیرے تے ظلم بھی نہیں ہون دیتا وج میرے طرفوں آزاد جتھے جانا ہی جا سکدا ہے وال جڑے ویلے او ونجن لگا ہے اپنے وزیر نو بلا کے آندے اینو 10,000 درہم بھی دے نال او درہم دی تھیلی لے کے آندا ہے امیر معاویہ فرماندے نے میرے طرفوں ہدیہ بھی نال لے ونج تے میرے طرفوں آزاد ہے جڑے ویلے اس نوں 10,000 درہم بھی ملدا ہے نال آزادی بھی ملدی ہے تے ایک مہینے دے اونوں کھانے بھی یاد آندے نے اس لے اگاں ونج کے تھوڑا جہا پیچھے مڑے آئے اگاں ونج کے یہ بار کوئی جشن ہوندا پیا تو سا جشن منائے ہو توجہ ہے غلط مورا ٹھوک ٹھوک کے وقت راتی جشن منے میں سبحان اللہ جاگ دے پہو یہ جشن پائے گل ویسی توڑے پائے گئی ہے آوات اپنی قسمت نو روو کون تھا کیا آگ سکتے ہیں جاگ دے پہو اللہ اکبر آخو لا حول ولا قوت الا باللہ چلو اللہ دے پاک باز بندے محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا ساتھی امیر معاویہ اپنی جگہ تے تخت اتے بیٹھا ہویا تے او شہزادہ او دے دل خیال آیا ہے آدھا یار ایو جیاں بادشاہ بھی میں نہیں ویکھیا ایو جیاں اس نے سلوک والا بندہ بھی میں نہیں ویکھیا او دے دسترخوان تے مہینہ روٹیاں بھی کھاندا رہ گیا اس مینوں 10,000 درہم ہدیہ بھی نال دیتا ہے تے مینوں آزادی بھی دیتی ہے تے کوئی انتقام تے بدلہ تے ظلم بھی نہیں کیتا یار میں پوچھا تھا کہ بندہ کون ہے اس بادشاہ دا تعارف کے وے او غسان دا شہزادہ انہاں پیران تے واپس آندا ہے آکے آکھن لگا یار مینوں دسو ہاں اے جڑا تہاڈا بادشاہ بنے ہوئے اے دا نام پتہ کے وے آکھن جناب اے دا نام معاویہ بن ابو سفیان مکے دا جڑا سردار ابو سفیان اے ابو سفیان سردار دا بیٹا ہے اے دا نام امیر معاویہ تے دمشق دے اندر دا تخت بادشاہی موجود ہے اے بادشاہ اس ٹیم امیر المومنین جڑے ویلے معاویہ نا سن دے اس لئے پیچھا مڑ کے آندا ہے حضرت امیر معاویہ تخت بیٹھے بڑے خور نالج ویکھدا ہے ویکھن تو بعد آندا ہے یار لگدا ہے اے وہ لڑکا ہے اے وہ نوجوان بچہ ہے جڑا میرے نال گیا ہاں نبی دی امانت لین واسطے اے وے یار اللہ دا کمال ویکھو اتا تخت بادشاہی دے تے بیٹھا ہوئے میں دے نال کے سلوک کیتا ہے تے اس میرے نال کے کیتا ہے یہ ڈردیاں پوچھدا ہے انت معاویہ او تو معاویہ تا کوئی نہیں حضرت امیر معاویہ فرماتے نام ہاں میں معاویہ میں وہ معاویہ جڑا کل بھی محمد دا غلام میں وہ معاویہ جڑا آج بھی محمد دا نوکر تے خادم تے غلام تو کل سردار تے شہزادہ میں آج تو میرا قیدی میں محمد دی غلامی وچ کل بھی تے آج بھی تے مرد دم تک میں تا غلام رہنا ہے پر تیریاں سرداریاں مک گئیاں آج تو قیدی بن کے میرے سامنے آ گیا ہے اس ویلے جڑے ویلے امیر معاویہ نے آکھا میں وہ بندہ جنہوں تو جتی بھی نہیں دیتی اپنی سواری تے بھی نہیں بٹھایا اس ویلے بڑا شرمندہ ہویا شرمندہ ہو کے سر تلے سٹیندہ ہے آکھ لگا معاویہ اے دسے ہاں
میں تیرے نال کے کیتا ہے تے تو میرے نال کے کیتا ہے ایو جیاں بندہ ہتھے چڑھ ونجے تا بندہ اسے ٹائم رگڑ چھڑیندا ہے قتل دا حکم دے دیندا ہے اسے ویلے بدلہ لیندا ہے انتقام لیندا ہے تو بدلہ بھی نہیں لیا انتقام بھی نہیں لیا الٹا مہمان نوازیاں بھی کردا رہے الٹا ہدیے بھی دیندا رہے تے کوئی ظلم زیادتی تے انتقامی کاروائی بھی نہیں کیتی اس ویلے باوے آندا ہے جڑا کچھ تو کیتا ہی وہ تیرے دین نے تینو تعلیم دیتی ہے تے جڑا کچھ سلوک میں تیرے نال کیتا ہے میرے محمد نے مینوں اے تعلیم دیتی ہے اے میرے پیغمبر دا اخلاق ہے اے میرے پیغمبر دی سنت ہے اے میرے پیغمبر دی شریعت ہے میرے پیغمبر دا طریقہ تے سبیل ہے جڑا میں تیرے سامنے کیتا ہے میں بدلہ لینا چاہواں تا لے سکدا می مگر میں اس محمد دا غلام جس نے اپنے چاچے دے قاتل واشی نو معاف کر دیتا میں اس محمد دا غلام جس محمد نو طائف دے بازار چ 305 نوجوان نے پتھراں دا نشانہ بنا کے ہونٹ تا زخمی کندھے تا زخمی بازو تا زخمی ہاتھ تا زخمی کمر تا زخمی سر تا زخمی حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر دی حفاظت کرن والا حضرت زید بن حارثہ بھی زخمی ہو گئے تے محمد پاک بھی خون و خون ہو گئے تاں جو درخت تلے بے کے اللہ دا پیغمبر روندہ بیٹھے رو کے آتا ہے اللہم اشکو الیک ضعف قوتی اے میرا اللہ میں اپنی کمزوری دا اظہار پیا کرنا تیرے سامنے میں نو کمزور بنایا ہاوی میرے بدن نو نازک بنایا ہاوی تے قوم میرے تے سخت مسلط کیتی ہوئی جنہ پتھر مار مار کے میں نو زخمی کر چھوڑے ہیں اللہ دا پیغمبر جو درخت لے روندہ بیٹھے تاں جو جبریل امین چل کے آئے نے آکے آنکھن لگے سونے آدھا سردارا اللہ پہ آتا ہے جے تیری مرضی ہوئے تا طائف والیاں بھی رگڑ چھوڑا تیری مرضی ہوئے تے نال مکے والیاں رگڑ چھوڑا ادو طائف دا پہاڑ لے آوا ادو مکے دا پہاڑ لے آوا درمیان چ طائف والے بھی رگڑے ونجن درمیان چ مکے والے بھی رگڑے ونجن جیویں میرے محمد دی دل تسلی کرے اج میں انجے کراون واسطے تیار ہوندے کون میرے محمد دے ہونٹ زخمی کرن والے میرے محمد دا سر زخمی کرن والے میرے محمد دا جسم زخمی کرن والے ہوندے کون میرے نبی نو پتھر مارن والے ہوندے کون میرے نبی نو گستاخ آکھن والے ہوندے کون میرے نبی نو شاعر آکھن والے مجنون آکھن والے ساحر آکھن والے مسحور آکھن والے او جنہ میرے محمد نو دیوانہ آکھیا تے جنہ مسحور آکھیا اللہ انہاں تے غصہ کر دے آکھیا اے دیوانے جڑے تینو دیوانے پیاں دینی اے مجنون جڑے تینو مجنون پیاں دینی اے شاعر جڑے تینو پیاں دینی اے میرا محمد تو دیوانے آدھا بھی جڑے لوگ تینو دیوانے آدھے پین جے کوئی دیوانہ بھی تیری محفل چاہوے تے سیانے دا استاد بن ونجے اے میرا پاک پیغمبر محمد رسول اللہ میں تا تینو سیانیاں دا استاد بنا کے بھیجا ہے سیانیاں دا معلم بنا کے بھیجا ہے ساری کائنات دا ہادی بنا کے بھیجا ہے اے ہوندے کونن تیرے بارے گل کرنا لے میں انہاں نو رگڑ دے واں ادو پہاڑ لے آواں اللہ دے پاک پیغمبر اتنی زخم کھاون دے باوجود پھر بھی پتہ اسے لے کے آدھر اللہم اہد قومی فإنہم لا یعلمون اے میرا اللہ جتنی دیر چ میری قوم نو ہلاک کرنا چاہندے اتنی دیر وچ انہاں نو ہدایت چا دے تے میں محمد اپنا خون معاف کیتا حضرت امیر معاویہ فرماندے میں اس نبی دا غلام ہاں
جس زخم کھا کے مسکرا کے اپنی قوم نو معاف کر دیتا، میں اس نبی دے منن والا جے دے سامنے فتح مکہ دے موقع تے او ظالم سارے سامنے ستاون والے پتھر مارن والے، توجہ ہے، سابی آکھن والے، وہابی آکھن والے، توجہ ہے، شاعر آکھن والے، ساحر آکھن والے، مسحور آکھن والے، مجنون آکھن والے، وہ سارے سامنے موجود ہیں، سر انہاں دے تلے سٹے ہوئے نے، انتظار کر رہے ہیں کہ محمد پاک پتہ نہیں کیا ڈر کریں ہے۔ اس ویلے محمد پاک نے اعلان فرمایا، او لوگو جتنے بھی میرے سامنے موجود ہو، میں محمد اللہ دے گھر بیت اللہ میں اعلان پہ کرنا، جتنے تساں میرے اتے ظلم کیتے ہیں، ظلم کر کے وطنوں بے وطن کیتا، میں محمد تساں سارے انو معاف کیتا، میں محمد نے معاف کیتا۔ توجہ ہے، ریاست مدینہ دا امیر، ریاست مدینہ دا امیر اپنے زخمہ دا بدلہ انتقام تے ریاست دا نام لے کے جس کسے نو چھوڑیا ہی نہیں، معاف ہی نہیں کیتا، وہ ریاست دا دعویٰ کنج کر سکتا ہے؟ یہ کارڈ ہی استعمال ہویا ہے، یہ کیا ہویا ہے؟ وہ جی میں صحت کارڈ استعمال ہویا ہے، تو سمجھو تے کارڈ استعمال لوگ کر کے لگے ویندن، تو انہوں بعد پتہ لگتا ہے کہ ساڑھے نال ہو کے گئے ہے۔ ریاست مدینہ دا بندہ نہ لوے تے مدینے دا وے تصور ہی نہ ہوئے، مدینے والا قانون نہ ہوئے، مدینے والی شریعت نہ ہوئے، مدینے والا طور طریقہ نہ ہوئے، مدینے والی حکومت نہ ہوئے، مدینے والے فیصلے نہ ہوئے، مدینے والی سنت نہ ہوئے، تا پھر ریاست نہ ہوئی نا۔ بولو والو وہ پاکستان والی سیاست بچ گئی، وہ سیاست نو ریاست استعمال کر کے اساں تساں لوگاں نو پاگل بنائی رکھیا ہے، مگر ہن پاگل نہیں ہونا چاہیدا، ہن سیاںا ہونا چاہیدا، شعور رکھنا چاہیدا ہے۔ جے ریاست مدینہ دا کوئی بندہ نہ لوے نا تا سب تو پہلے دیکھیا کرو مدینے دی ریاست قائم کرن والا کون ہے۔ اگر محمد پاک نے ریاست قائم کیتی تو محمد دی سیرت ویکھو، میرے پیغمبر دا طور طریقہ ویکھو۔ حضرت امیر معاویہ فرماتے ہیں نبی کریم نے بدلہ نہیں لیا، او غسان دا شہزادہ میں بھی تیرے کلو بدلہ لینا کوئی نہیں، چونکہ میں اس نبی دے منن والا، میں اس نبی دے منن والا، میں تیرے کلو بدلہ نہیں لینا، تا میں تینوں آزاد کر دیتا ہے۔ او سکن آزاد نہ کر، ہن آزادی دی لوڑ کوئی نہیں، ہن مینوں کلمہ پڑھا، ہن مینوں کلمہ پڑھا۔ آکھن لگا جس نوکر دی اے عادت ہے، جس خادم دی اے حالت ہے، او دے سردار دا کیا مقام ہونا ہے؟ جس نوکر دے اخلاق کتنے اچھے، او دے سردار دے نبی دے اخلاق کتنے اچھے ہونے، اتنا اچھا اخلاق ہے جو اللہ قرآن چاہتا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اے میرا پاک پیغمبر ہر قسم نو میں اخلاق دیتا، کسے نو لپ دیتا، کسے نو چکا دیتا، کسے نو ذرہ دیتا، کسے نو ترہ دیتا، کسے نو فرہ دیتا، کسے نو حسبہ دیتا، کسے نو نسبہ دیتا، کسے نو تھوڑا دیتا، کسے نو زیادہ دیتا۔ اے میرا پیغمبر میں اخلاق نو گھوڑا چا بنایا، اس اخلاق تے محمد نو چا بٹھایا، تے میں محمد نو آکے سنیا ان لگا ماں تیرے ہاتھے چل، جتھے محمد ہونے اتھے اخلاق ہونے، جتھے اخلاق ہونے اتھے محمد نہ ہونے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر نے فرمایا میری امت وچوں حوصلے والا بندہ ویکھنا ہوئے تے او دا نا، او دا نا اللہ۔ ایک دو گلہ اور سنا دے وہ تھکی قوم نو کے سنا وڑا ہے، ساری دیار نیکی کر دے رہے ہو لوگاں نا، لگے رہے ہو نا کل صبح
بولو تو صحیح، بڑے جوش جذبے نہ لگے رہے ہو ماشاءاللہ۔ چلو کشمیر تا فتح ہو گیا ہے نا، کہ جاگ دے پہ ہو کہ ستے پہ ہو۔ نبی علیہ السلام نے وضو دا پانی منگوایا نا، تے حضرت امیر معاویہ فرماندے نے ایک خدمت میرے حصے میں آئی، میں پانی سٹدا پیا تے اللہ دا نبی کہ پیا کردا ہے تسا نہیں کرنا، یہ وضو نبی پاک کرنا ہے۔ وضو وہ کرے جیڑا جس آدھے نیتی نہیں قضا کیتی نہیں، جسے پڑھنی کوئی نماز وہ سنکے لگے وضو کیڑی شے دی، وضو دی اہمیت کیا ہے؟ اللہ اکبر۔ وضو دی اہمیت کچھ صحابہ کرام کو نبی پاک وضو کر رہے ہیں، پانی دا قطرہ زمین تے گردا ہے تے صحابی تلو تلی چا دیندا ہے، صحابی تلو ہاتھ اڑ کے تے اس پانی دے قطرے نو چا کے منہ تے چا ملیندا ہے، اپنے سینے نال انج چا کریندا جویں عطر تے خوشبو دے ذرات نو بندہ اپنے جسم نال مل چھوڑیندا ہے۔ باقی صحابہ کرام او قطرے پانی دے جمع پہ کریندے تے امیر معاویہ وضو کرا رہے ہیں، حتیٰ کہ جڑے ویلے وضو تو فارغ ہوئے نبی کریم تے آنکھیں لگے پانی مینوں دے جڑا بچ گیا ہے، جڑا پانی برتن وچ بچے نبی پاک نے اس پانی دا چلو بھریا تے امیر معاویہ دے منہ تے سینے تے چھیٹے مارے۔ آکھن دا مطلب معاویہ اووے جے دے چہرے تے او پانی آیا جس پانی نو محمد دا ہاتھ لگا، سینے تے او پانی آیا جس پانی نو محمد پاک دا ہاتھ لگا، وال ہاتھ اس نبی دا پہ لگدا ہے جس نبی دے اتے اللہ گواہ بن کے آتا ہے کہ دے اتے شک نہیں کرنا، وال جیویں نبی تے شک نہیں، ایویں نبی نے جڑے سینے تے ہاتھ رکھیا تے فرمایا اللہم اجعلہ ہادیا مہدیا، اللہ اینو ہادی بھی بنا تے مہدی بھی بنا۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے وضو والا پانی حضرت امیر معاویہ دے سینے دے اتے چا چھڑکے آئے تے وال فرماندن یا معاویہ ولیت الامر فاتق اللہ، او معاویہ میرے بعد اللہ تینو حکومت دے سی، اس حکومت کرن دے ویلے فاتق اللہ، جیویں میری شریعت دے مطابق ٹائم گزریندا پہ میری سنت نال محبت کر کے ٹائم پہ گزریندا ہے، ایویں جدہ بادشاہ بن ونجے یہ سونیاں عادتاں قائم رکھی، یہ سونیاں عادتاں جیویں باپ اپنے بیٹے تے خوش ہوئے تے بیٹے نو آتا ہے بچہ جیویں میری زندگی وچ اچھے کام کر رہے ہیں میرے بعد بھی اس سے اچھائی تے قائم روی۔ اللہ دے پاک پیغمبر نے امیر معاویہ نالے گل کیتی تے پھر اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے معاویہ دے بارے فرمایا اللہ اکبر یبعث اللہ معاویۃ یوم القیامہ وعلیہ رداء من نور الایمان، جڑے ویلے معاویہ قیامت والے دن آونے اے دے وجود تے ایمان دی نور علی چادر نال اللہ سایہ کر دے وڑے من
نور الایمان ایمان دی روشنی معاویہ دے سینے تے نظر آوے معاویہ دے بول چ ایمان نظر آوے معاویہ دی تول چ ایمان نظر آوے معاویہ دے قول چ ایمان نظر آوے معاویہ دے ماحول چ ایمان نظر آوے معاویہ دی چال چ نظر آوے معاویہ دی حال چ نظر آوے معاویہ دی کال چ نظر آوے معاویہ دے جلال چ نظر آوے معاویہ دے جمال چ نظر آوے معاویہ دے بخت و اقبال وچ نظر آوے معاویہ دے یعلو مال چ نظر آوے معاویہ دے حشر چ ایمان نظر آوے معاویہ دے نشر چ ایمان نظر آوے معاویہ دی قبر تے ایمان نظر آوے معاویہ دے ظاہر تے ایمان نظر آوے معاویہ دے باطن تے ایمان نظر آوے آ قرآن پاک دی تائید کر دیواں نال اللہ دا قرآن آدا ہے جدا مومن بندہ جا رہے آونے نورہم یسعی بین ایدیہم و بایمانہم او دے سجے بھی ایمان دیاں روشنیاں او دے کھبے بھی ایمان دیاں روشنیاں تے اللہ دا پیغمبر آتا ہے ہر مومن دے سجے کھبے ایمان ہونا ہے علیہ رداءن من نور الایمان تے معاویہ دے سر دے اتے جی میں چھتری بندہ تان دے وے ایمان دی چھتری بنا کے اللہ معاویہ تے ایمان دا سایہ کر دے ہے معاویہ دے سر تے ایمان دا سایہ ہونے اگے بھی روشنی ایمان دی سجے روشنی ایمان دی کھبے روشنی ایمان دی پچھے روشنی ایمان دی جڑے معاویہ تے تنقید کرن والے نو دھکے پہ کھاندے ہو سن او قبر چوڑ سن تے اندھے اٹھے ودے ہو سن انہاں نو تھڈے لگ رہن انہاں نو دھکے لگ رہن او پچھاں دوڑ دے آسن آکسن روشنی والے اپنی روشنیاں ویتاں دوڑ دے جا رہے ہو سانو بھی نال لے ونجوا اساں تاج اندھیرے وچ مر گئے توجہ ہے اساں اندھیرے وچ مر گئے سانو تا کوئی شے نظر نہیں آندی ایمان والے پیچھے مڑ کے آکسن فَلْتَمِسُوا نُورًا آج اے روشنی اتھو نہیں لبنی ونجو جہلم اپنے پیو کو لے او روشنی جس تو نو معاویہ دے خلاف اکسایا ونجو اج اتھو روشنی لے کے جڑے مادر پدر آزادن جنہاں نو اپنے پیو دا پتہ کوئی نہیں جنہاں نو اپنی ماں دا پتہ کوئی نہیں تے معاویہ تے بے کے تبصرے بیٹھے کر دے ہوندن امیر معاویہ دے ایمان تے تبصرے پہ کریں دن اللہ فرماندا ہے ایمان تو او دا پیا پرکھدا ہے تے او دے ایمان تے تبصرے پہ کریں دے جے تے ایمان دے بارے اللہ دا قرآن آتا ہے کتابا فی قلوبہم الایمان معاویہ نے قرآن لکھے ہے رحمان نے معاویہ دے دل وچ ایمان لکھے ہے آج دل آدھا نہیں کہ تذکرہ میں چھوڑ دے وہاں میرا دل آدھا میں ہور اگے شروع کر دے وہاں چونکہ دل نہیں پہ رجدہ تو سا رج گئے ہو 3.5 سال نہیں رجے تو ہون رج گئے اللہ اکبر اولئک کتب فی قلوبہم الایمان اللہ فرماندا ہے اے میرا محمد اولئک اے میرا محمد اے جڑے تیرے اردہ گرد بیٹھے ہوئے نہیں بھاویں فتح مکہ تو پہلے آئے نہیں بھاویں فتح مکہ تو بعد جائے نہیں بھاویں مہاجرین بھاویں انصارین بھاویں تیری آل چن بھاویں تیرے اصحاب چن بھاویں تیری ازواج چن بھاویں گورے تے کالے تے عربی تے اجمی بھاویں جناب بولن والے تے بھاویں نہ بولن والے بھاویں چچریاں زبانہ نال گلن کرن والے رنگ دے کالے نہیں رنگ دے گورے نہیں کوئی عرب تو آیا کوئی عجم تو آیا کوئی فارس تو آیا کوئی شام تو آیا کوئی ایران تو آیا مگر میرا پیغمبر آ گیا تیری نبوت دے سائے تلے او دے بارے سن لیں اولئک
کتب فی قلوبہم الایمان، ہر بندے ایمان منگیا تے میں تاں دتا، مگر تیرے صحابہ دے دل نو ایمان دا میں مرکز بنا دیتا۔ اولئک هم المہتدون۔ اے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ، ہر کوئی منگے ہدایت، ہر کوئی منگے اللہ مینو ہدایت دے، ہدایت دے، اہدنا الصراط المستقیم، ہدایت دا طلبگار بندہ بنے ہوئے۔ اللہ فرماندا ہے ہر کوئی ہدایت منگے، مگر تیرے صحابی نو میں ہدایت دا مینار چا بنایا، تے میں لوگاں نو آکھیا اگر ہدایت لینی ہے تا انہاں دے پیچھے ٹر پو۔ ہدایت منگنی ہے میرے کو نہ منگو بے شک، ہدایت طلب کرنی ہے کسی کتاب دا مطالعہ نہ کرو بے شک۔ ان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، ابو بکر دے پیچھے چل پو میں لکھ دے سائے ہدایت یافتہ ہے، عمر دے پیچھے چل میں لکھ دے سا ہدایت تے چلدا پے، عثمان دے پیچھے چل، علی دے پیچھے چل، طلحہ دے پیچھے چل، زبیر دے پیچھے چل، سعید دے پیچھے چل، سعد دے پیچھے چل، او جتھے جتھے صحابی دا وجود آونیے اتھے پیچھے ٹرنا تیرا کم ہے، تے ہدایت یافتہ لوگاں دی لسٹ تیرا نام لکھنا میرا کام ہے۔ اس واسطے اللہ نے محمد پاک نو تسلی دے دیتی، اے میرا پاک پیغمبر جیڑے تیری نبوت دے سائے تلے آگئن، ساری دنیا گمراہ ہو کے مر سکتی ہے مگر ایک دے ہدایتی پٹڑی تو نہیں لے سکتے، چونکہ انہاں نو ہدایتی پٹڑی تے ٹورن والا میں انہوں میں ٹور کے چال لائے کے جا رہے ہیں۔ اس وقت اللہ دے پاک باز بندے محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا جڑا صحابی امیر معاویہ مرونی، زہر دا پیالہ پی کے مرونی، خودکشی دی موت مرونی، اتنا مجرم کوئی نہ بن سے، اگر معاویہ تے تنقید کر کے مر گئے ہو تو حرام دی موت مر ویسے وال تیرے دل چ ایمان نہیں رہنا، ایمان دی سلامتی نال رہنا ہی تا جتھے صحابہ دی گل آوے اتھے اکھاں بند کر وے، زبان کان زبان نال شکوا کری نہیں، کان نال شکوا سنی نہیں، اکھ نال غلط گل ویکھی نہیں، صحابہ دے خلاف کو رستہ جا رہے ہوئے اکھا نال ویکھنا نہیں، کنہ نالو گل سننی نہیں، زبان نال شکایت کرنی نہیں، اگر اج کر کے دنیا تے تو چلے اللہ فرماتا ہے میں تین قیامت دے اکساں اے بندہ قبر چو اٹھ سی تے اے دے سجے ایمان ہو سی تے کھبے ایمان ہو سی۔ اللہ عمل لی توفیق دے گا۔